حاضری پیش کریں بھائی محمد صوفی خدا بخش صاحب آمین نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شان مصطفیٰ مقام مصطفیٰ الحمدللہ سونی محفل صلی ثواب دے محفل میرے بھائی جناب محمد اسلم صاحب دی بارگاہ ماجدہ اللہ تعالیٰ کو جنت الفردوس جعلہ تعالیٰ مقام عطا فرماوے اور سونے نبی دی شفاعت نال مالا مال فرماوے مختصر حاضری اتن دیر حکم تھی سی انشاءاللہ پاک نبی دے موجزات سناوڑن اور اہل بیت دی شان بھی سناوڑن گے اگر تو لزوں کو بتا سبحان اللہ ماشاءاللہ علیہ سے بیٹھے نہ کچھ دعا دے بغیر تھی سی پیو ماہ راضی تا خیر تھی سی نہ کچھ دعا دے بغیر تھی سی پیو ماہ راضی تا خیر تھی سی تو روز پیو ماہ دے پیر جم سے تا روز جنت دی سیر تھی سی تو روز پیو ماہ دے پیر جم سے تا روز جنت دی سیر تھی سی ہر چیز بازار تو ملتی ہے کر غور دساواں کیا مل سی ہیرے موتی لال منگا جو کچھ منگوا وہ مل سی ہر قسم دے کھانے کھاودا تے کو پاک شفاف غذا مل سی پر عامر ساری دنیا چھان ودا نہ پیو مل سی نہ ماں مل سی عامر ساری دنیا چھان ودا نہ پیو مل سی نہ ماں مل سی وڈی شان ہے سونا پیو ماں دی سونے مدنی پاک دسئیے جدہ پاک حلیمہ ملن آئی سونے چادر آپ وچھئیے کرنی جتوال کو رنگ خدمت ماں دی گئیے چمیں قدم بشیر جائیں پیو ماں دے انہاں جنت یاد کمائیے انہاں چمیں قدم بشیر پیو ماں دے انہاں جنت یاد کمائیے تو سن درود پاک پڑھتے میں اپنی حاضری پیش پڑھئے صلی اللہ علیہ یا رسول اللہ پڑھئے وسلم علیہ یا حبیب اللہ جڑے ون کو سائیں حکم دیتے درخت قدم دھرتی پہاڑ کے آئے بیٹھے بھی سنا اپنے نبی دے معجزات سن سے انشاءاللہ ایمان تعالیٰ تھی سی جڑے ون کو سائیں حکم دیتے درخت قدم دھرتی پہاڑ کے آئے نہ پھل لگان دی کوئی موسم ہے توڑے منکر گٹکے سار کے آئے پھر انگل اشارہ کہ چل چل پئے اور سید روح کو پار کے آئے اور نبوت کو بشر آتے جڑا نور دا ملک لتار کے آئے سرداریاں مختاریاں محمد اتے ختم ہو گیا سرداریاں چن توڑ دے چن جوڑ دے شان بطول دے پاوے دا لکھا سجول واپس آئے تھے حکم پاک محابرہ تو نیت نماز محبت دی نہ کر فکر شیر شراب دام اج آمر کعبہ چھکدا پہ اج آگے کعبہ کعبے دا سرداریاں کلام کو رکیں دے پہ ذکر حسین کی وقت ہو جا سبحان اللہ جیدی تخت یزید دے تکنی
سو ایک ویتیران صبر دے نال جواب ہو جائے اپنے چیما بچڑے دا لایا لہو دے نال خضاب دے ذکر کے ظفار دے ہنج ڈھاوے سو نفیل شواب میرے پیر علی دے بچڑے نے وچ کربل میرا لایا ہے میرے پیر علی دے بچڑے نے وچ کربل میرا لایا ہے خشک زمین کربل دے شاہ خون دے نال پلایا کربلا دے میرا لائٹ کربلا دی زمین بول پہ کیا دی پردیسی امان آرام دی جانا میں مشورہ دے واپس ول ہونا تیرے قابل آب ہوا ناظر میرے پیر نے جواب دیتے جو ہے سن اور صدا درہانی تے میں تاج رہاوی جنت دا اتنے نور محل تیار کرے رشتے دار دے رتنا دیراوی زہر پڑی تم کو موقع دے خدمت دا جدر تکیر کی خون رلسا پچھے رنگ دیکھی قدرت دا مقام آلے آغاز وچوں اراز عامر اراز وچوں حشر دن خدا اٹھے سی حسین اٹھ سی بھائی محمد اشفاق صاحب الصلاة والسلام علیکہ یا